بسم اللہ الرحمن الرحیم، قرآن میں کتنی سبزیوں کے نام ہے؟ جواب 4، ساگ، ککڑی، لہسن، پیاز۔ سوال، قرآن حکیم کی تفسیر لکھنے کے لیے 18 علوم کا جاننا ضروری ہے، کون کون سے ہے؟ جواب، علم لغت، علم صرف، علم نحو، علم معانی، علم بیان، علم بدعی، علم قراءت و تجوید، علم فقہ، علم اصول فقہ، علم حدیث، علم اصول حدیث، علم کلام، علم ناسخ و منسوخ، علم اسباب النزول، علم قصص، علم تاریخ، علم مناظرہ، علم تصوف۔